والعاقبۃ للمتقین، صلاۃ وسلام علی سید الانبیاء والمرسلین، اما بعد، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. ولتکم منکم امۃ یدعون الی الخیر، صدق اللہ مولانا العظیم. حضرات گرامی، میں بڑا طویل سفر طے کر کے باوجود ناسازی طبیعت دے حاضر خدمت ہویا، فقط صاحبزادگان نو تعزیت واسطے اور اظہار افسوس واسطے. کسی نے کہا کہ میرا تعلق علامہ صاحب دے نال ادوں دا جدوں یہ چھوٹے چھوٹے سن، یا انہیں چر دا میرا تعلق علامہ صاحب نال ادوں دا جدوں یہ چھوٹے بھی نہیں سن. سن 68 تو میرا آپ نال تعلق، اور میں آپ دی جوانی بھی ویکھی ہے، طالب علمی دا دور بھی ویکھیا ہے. میرے نال 3 سال او سیریس سینئر کلاساں وچ سن حاجی صاحب دے درس وچ. میں اس بات دا گواہ ہاں کہ میں علامہ صاحب دی جوانی بھی بڑی پاکیزہ ویکھی، اور طالب علمی دا دور بھی میں بڑا پاکیزہ ویکھیا. انہوں نے خراج تحسین لفظاں نال اسی کی پیش کر سکنے ہیں، علماء موجود نے. میں جڑی آیت پڑھی ہے، سب تو وڈا خراج تحسین مولانا نو قرآن نے پیش کیتا ہے کہ تواڈے وچوں ایک گروہ ایس طرح دا ہونا چاہیدا ہے. اللہ آندا پیا تواڈے وچوں ایک گروہ، ایک امت ایس طرح دی ہونی چاہیدی ہے جڑی لوکاں نو خیر ول دعوت دے وے. مولانا تے اول امت نے، او اول علماء کہنا امت، علماء 8 پتر عالم، تیاں عالم، پوترے عالم، ایک امت عالم جڑا بنا کے جائے. او سارے کولو پوچھ لو قرآن دی عین منشا دے مطابق اپنی اولاد دی تربیت. اس واسطے میرے جملیاں نال انہاں جملیاں نال کی بنتا ہے، تے بیٹھے ہاں یاد ہی کرتا رہاں گے، کرتے رہاں گے. ایک جملہ ذرا میرے نال، میرا دل میں بھی خراج پیش کر لاں. سارے بیٹھے ہو یاد کرنے، کردیا رہنا تے آندیا رہنا. آ یاد تیری وچ، آ یاد تیری وچ محبوبہ، اسی بزم سجا کے بیٹھے ہاں. ہایا یاد تیری وچ محبوبہ، اسی بزم سجا کے بیٹھے ہاں. یہ انہوں کی مرضی سی میرے نال پیار محبت نال. کدی انہیں مینوں برخوردار کہنا، کدی آخنا میرا بھائی، میرے تو وڈے سن، بڑا اچھا، بڑا بہترین تعلق. پتہ نہیں کدی ٹیلی فون کر کے فون کرنا، میں کہ حضور اے بس میں تینوں دل کیتا سی تیرے نال گل کرن دا، تے ایکو نہ جملہ آکھیا تو میں وہ امانت دی ہے میرے کول. اللہ تعالیٰ انہاں دے درجات بلند فرمائے. آ یاد تیری وچ محبوبہ، اسی بزم سجا کے بیٹھے ہاں. اکھیاں نو تیریاں راواں وچ، اسی فرش بنا کے بیٹھے ہاں. اکھیاں نو تیریاں راواں وچ، اسی فرش بنا کے بیٹھے. آ یاد تیری وچ اے محبوبہ، اسی بزم سجا کے بیٹھے ہاں. بس وہی بزم ہے، وہی بزم ہے، وہی دوم ہے، وہی عاشقوں کا ہجوم ہے. ہے کمی تو بس ایک چاند کی، جو تہے مزار چلا گیا. وہ کمیاں تے پوریاں نہ ہوئیاں نے، نہ ہو سکدیاں نے، بس ہن تے ہو کے ہاواں نے. دعا کرو اللہ تعالیٰ جیسی سونی زندگی
سونی زندگی، سونی موت، سونی اولاد، جس طرح اللہ تعالی نے انہاں نوں عطا فرمائی ہے، دعا کرو اللہ سب نوں ایسی عطا فرمائے کہ تادی ملدی ہے تو آپ بھی تے اولاد بھی اللہ تے اللہ دے رسول دے نام تے وقف کر دے، اللہ تعالیٰ انہاں دیاں نیکیاں قبول فرمائے، سانوں انہاں دی اولاد نوں اللہ صبر جمیل عطا فرمائے، پروفیسر صاحب جتنے بھی یہ بچے نے اللہ تعالیٰ انہاں سب نوں اپنے والد دی کمی جڑی ہے اللہ اپنی دعاواں اپنی رحمتاں نال پوری فرمائے، وما علیہ